بھا جی مر گئے نیں تے مرے ساڈی پیڑھی چ آ گئے، ساڈی اگلی پیڑھی چ نہیں سی۔ آہ جیہڑی ہن جنریشن شروع ہوئی نا، ایہناں مار چھڈے۔ میں اوہ گلاں براڈکاسٹ کرن والیاں ہی نہیں، جیہڑیاں گلاں میں ویکھ چکا ہن ساڈے لاہور چ ہوندیاں پئیاں کہ بھین بھرا جیہڑے نیں، اوہ جناب اکٹھے اک تھاں تے بیٹھے تے اوہ اپنے یار نال ملاندا پیا تے اوہ سہیلی اپنے یار نال ملا، بھین اپنے یار نال ملاندی پئی۔ انج the culture اے۔ اسیں سوچ سکدے آں کہ انج کدی ہووے دا یا زندگی چ نہیں سکدے۔ تے ایہہ ہوندا پیا جی۔ ایہہ وے غیرت، ساڈے چ غیرت مک گئی، لتھ، ساڈی غیرت لہہ گئی۔ میں تاں سر جی ایہی کہواں گا، جیہڑے میرے پنجابی بھرا دیکھدے پئے نا، تھوڑی جیہی کھان غیرت، تھوڑا جیہا اپنی ضمیر نوں جگاؤن۔ جگان تے جگانا چاہیدا اے۔ جیویں دے حالات بن گئے نیں نا، ہن ضمیر جگانا پینا اے۔ اونج گل نہیں بننی، نہیں تے اسیں تھلے دے تھلے، تھلے دے تھلے جاواں گے۔ لنگھدے جاواں گے۔ تے سر جی، تسیں آؤن والے چند سالاں دے وچ، جداں ہن پنجابی اٹھے آ، ہر بندہ بولدا پنجابی واسطے، اوہ اک جذبہ رکھدا، ٹھیک اے، خون کھولدا۔ تے آؤن والے چند سالاں دے وچ تسیں پنجابی نوں کتھے کو دیکھدے او؟ بھا جی، میں نا جیویں ساڈے